السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین، الصلاة والسلام علی اشرف الانبیاء والمرسلین وعلى آلہ وصحبہ اجمعین، اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ وَإِذَا قِيلَ لَهُمْ آمِنُوا كَمَا آمَنَ النَّاسُ قَالُوا أَنُؤْمِنُ كَمَا آمَنَ السُّفَهَاءُ أَلَا إِنَّهُمْ هُمُ السُّفَهَاءُ وَلَكِنْ لَا يَعْلَمُونَ۔ آمنت باللہ صدق اللہ مولانا العظیم وبلغنا رسولہ النبی الکریم الامین۔ قال اللہ تبارک و تعالی اعز وجل فی شان حبیبہ صلی اللہ علیہ وآلہ وسلم مخبرا وحاکما وعامرا، ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ درود شریف پڑھیے تمامی احباب۔ الصلاۃ والسلام علیک یا رسول اللہ وعلی آلک وصحابک یا حبیب اللہ۔ کوئی زبان خاموش نہ رہے، مل کے سارے احباب پڑھیے۔ الصلاۃ والسلام علیک یا سیدی یا رحمتا للعالمین وعلى آلك واصحابك يا سيدي يا جد الحسن والحسين۔ تیرے در کا گدا لے کے کاسا شاہ، تیرے در کا گدا لے کے کاسا شاہ ہے کھڑا آج تیرے یہ دربار میں، تیرے در کا گدا لے کے کاسا شاہ ہے کھڑا آج تیرے یہ دربار میں، تیری رحمت کا صدقہ مجھے بھی ملے، تیری رحمت کا صدقہ مجھے بھی ملے، ہے کمی کون سی تیری سرکار میں۔ اج میں کوشش تے کی تھی کہ بھئی اج گفتگو بھی ہو پڑھا تو شعر بھی ہو پڑھا جڑے اگے نہ پڑھے ہون، ایک کلام بھی پہلی مرتبہ کل ہی میں جناب عبدالستار نیازی صاحب انہاں دی کلیات چوں میں لیا، میں کہا چلو ساتھ چاکہ لینو چل کے سناواں گے۔
تسی ستیاں پہ آنی اج سننا وہ پچھلی باری میں ستا تھا تو تسی جاگ دے سو تے وہ دی وجہ ایسی میں عابد بھائی نے دسیا کہ پچھلے جدن پروگرام تے آیا نا 29 تاریخ وہ دن حضرت کیلم والا شریف عرس پاک سی تے 2 دن ہو گئے سن اتھے جاگ دیاں سارا دن کام کاج دے وچ تے وہ تھکیاں ٹوٹے ہی آیا سا تے وہ آ کے بس پھر تقریر کر گیا میں جدوں آیا تے مینوں ساڈے بابا جی کہن لگے اندر بندے آندے نے مولوی صاحب ایت کی تقریر نہیں کر کے گئے اللہ میں ویسے تقریر ہی کر کے گیا لیکن انہوں دی محبت ہے انہوں نے فرمایا بھی ایت کی جڑا نا ساڑھے ملک برادران انہوں نے کہا نہیں جی میں اگے کر دینے آج کیتی نہیں میں کہا چلو آج انشاءاللہ کوشش کرنے ہیں تے تسی بھی آج ذرا جاگ کے تقریر سننی ایک باری سبحان اللہ کو پیار دینا مل کے در آیا کو تیرے در کا گدا لے کے کاسا شاہ بولو تیرے در کا گدا لے کے کاسا شاہ ہے کھڑا آج تیرے یہ دربار میں تیری رحمت کا صدقہ مجھے بھی ملے تیری رحمت کا صدقہ مجھے بھی ملے ہے کمی کون سی تیری سرکار میں اپنے دامن میں کوئی پینے کی نہیں تیری رحمت کا ہے آسرا بس ہمیں آسیوں پر خطاؤں کی بحر خدا لاج رکھ لینا محشر کے بازار میں تیرے در کا گدا لے کے کاسا شاہ ہے کھڑا آج تیرے یہ دربار میں اللہ جل مجدہ دی حمد و ثنا تو بعد آقا انعامدار مدنی تاجدار محبوب پروردگار شب اسراد دلہا سید الانبیاء امام الانبیاء خطیب الانبیاء سرتاج الانبیاء جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وآصحابہ وبارکہ وسلم دی بارگاہ مقدسہ دے اندر درود و سلام دا نظرانہ عقیدت و محبت پیش کرنے تو بعد مجاہد اہل سنت خطیب اہل سنت فاضل نوجوان حضرت مولانا علامہ الحافظ القاری محمد آفتاب رضا صاحب دامت برکاتہم العالیہ مقتدر محتشم سامین حضرات آج دی خوبصورت حسین محفل پاک بسلسلہ اصال ثواب انعقاد پذیر جس کے اندر میں اور تسی سب حاضر ہیں دعا ہے اللہ رب العالمین ساڑی سحاضری نو اپنی بارگاہ وچ شرف قبولیت عطا فرمائے اور ساڑے بہت ہی پیارے دوست جناب مشارب علی صاحب المعروف مون ٹلوں انہاں دے اصال ثواب دی خاطر آج دی خوبصورت محفل پاک دا اہتمام و انصرام کیتا گیا ہے میری دعا ہے اللہ رب العالمین مرحوم دی کامل بخشش و مغفرت فرمائے اللہ تعالیٰ مرحوم دے لواحقین نو صبر جمیل اور اس دے اتے اجر جزیل عطا فرمائے جناب بھائی عابد حسین بندیشہ صاحب جناب بھائی طاہر محمود صاحب انہاں دوستان نے حکم فرمایا تو الحمدللہ وعدے دے مطابق حاضر ہیں اللہ تعالیٰ دی بارگاہ چ دعا ہے اللہ رب العالمین ساڑی ساریاں دی حاضری نو قبول فرما کے ساڑے ساریاں واسطے اس نو دارین دیاں سعادتاں دا باعث بنائے حضرات گرامی پہلی بات تے ہوئے
محبت جدو بھی کسی نال کرو، محبت کرنے تو پہلے جڑا نظریہ ہونا چاہیے وہ اے ہونا چاہیے کہ جدے نال محبت کرو اللہ دی رضا واسطے کرو۔ کی دی رضا واسطے جی؟ سارے بول سکتے ہو تو ایک باری ذرا جواب دینا ماشاءاللہ، پھر تھوڑے جاجے کٹ بولے ہو۔ کی دی رضا واسطے؟ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم کا ارشاد گرامی ہے، کملی والے آقا صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا، قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم افضل الاعمال الحب فی اللہ والبغض فی اللہ، او کما قال۔ آقا کریم علیہ السلام نے فرمایا افضل اعمال وچوں اے بھی عمل ہے، فرمایا جے کسے نال محبت کرو تے او دے واسطے کرو، جے بغض رکھو تے تامی او دے واسطے رکھو۔ جے محبت کرو تے تامی اللہ واسطے، بولو جے محبت رکھو تے، سارے بولیے ذرا، محبت رکھو تے جے کسے نال بغض رکھنا تے، دشمنی رکھنی ہے تے پھر بھی، جے محبت رکھنی ہے تے پھر بھی۔ اچھا جیڑا بندہ اللہ واسطے کسے نال محبت کردہ ہے، اللہ واسطے اگر کوئی بندہ کسی نال محبت کردہ ہے تو انہوں کی ملے گا؟ انہوں کی ملے گا؟ میرے کریم نبی صلی اللہ علیہ وآلہ وسلم ارشاد فرمانے نے فرمایا قیامت دا دن ہوئے گا، اللہ کریم ارشاد فرمائے گا این المتحابون بجلالی، اللہ فرمائے گا آج او بندے کتھے نے جڑے میری عظمت دی خاطر ایک دوجے نال محبت کر دے رہے ہیں؟ آج او بندے کتھے نے جڑے میری رضا دی خاطر، میرے عزت و جلال دی وجہ تو، اور دوسری روایت کے الفاظ نے این المتحابون فیہ، او بندے کتھے نے جڑے میرے واسطے ایک دوجے نال پیار کر دے۔ سرکار فرمانا ہے جدو قیامت والے دن اللہ فرمائے گا نا وہ بندے کتھے نے جڑے میرے عظمت اور جلال دی وجہ تو ایک دوجے نال محبت کر دے سن، کہ او بندے قیامت والے دن معاشر دے میدان وچ کھڑے ہو کیا کہنے گے یا اللہ سی حاضر ہاں، ساڑھے واسطے کی حکم ہے؟ تو سنو اللہ کریم ارشاد فرمائے گا آج دے دن سن لو بھائی جڑے دنیا جے رہ کے میری رضا دی خاطر ایک دوجے نال پیار کر دے رہے ہو نا، آج قیامت والے دن میں تو انہوں اپنے عرش دا سایہ عطا کرانگا، آج دے دن عرش تو علاوہ ہور کسے شاید دا سایہ کوئی نہیں جی ہونا۔ اللہ تعالیٰ کی دا سایہ عطا کرے گا؟ بولیے ذرا کی دا سایہ عطا کرے گا؟ عرش دا اللہ کریم سایہ عطا فرمائے گا۔ دوسری حدیث پاک نبی کریم صلی اللہ علیہ وسلم ارشاد فرمانے نے، آقا کریم فرمانے نے قیامت والے دن جڑے بندے دنیا تے رہ کے اللہ دی رضا دی خاطر ایک دوجے نال محبت کر دے رہنے نا، فرمایا قیامت والے دن اللہ تعالیٰ انہاں بندیاں نو نور دے ممبر تے بٹھائے گا۔ ہائے ہائے ہائے، کدے تے بٹھائے گا بھائی؟ بولو ذرا، کدے تے بٹھائے گا؟ نور دے ممبراں تے بٹھائے گا۔ تے ہوئے گا کی؟ فرمایا جدو اللہ نور دے ممبراں تے بائے گا نا انہاں بندیاں نو، ایک گل نبیاں دی نہیں ہو رہی، اے انہاں دی ہو رہی جڑے عام دنیا دار بندے اللہ واسطے ایک دوجے نال محبت کر، نبیاں دا تے مقام ہی بڑا اونچا ہے نا، اے امتیاں دی گل ہو رہی جڑے اللہ واسطے ایک دوجے نال پیار کر دے رہے نا۔ آقا کریم فرماندے نے قیامت والے دن اللہ رب العالمین انہاں نو نور دے ممبراں تے بٹھائے گا، تے جدو انہاں نو اللہ نور دے ممبراں تے بٹھائے گا نا تے ہوئے گا پتہ کی؟ آقا فرماندے نے نبی بھی تے شہید بھی انہاں تے رشک کرنگے۔ ہائے ہائے ہائے، رشک کرنا، ایک ہندہ رشک کرنا، ایک ہندہ حسد کرنا۔ اللہ حسد تو بچا کے رکھے کہ رشک کرنا جائز ہے۔ انہاں کو کہ مولوی یہ رشک کی ہے تے حسد کی ہے، حسد ہے وے آج کل آفتاب صاحب بڑی ہوئی موٹر سائیکل لئی پھر دے، پتہ نہیں مولوی کو کتھوں پیسہ آگیا، اینو آندے نے حسد، اینو کی آندے نے حسد۔ یار بڑی گل ہے بھائی، کاری طیب آج کل نوی گڈی لئی پھر دے، ماشاءاللہ اللہ سانو بھی دے وے بھائی، اللہ اینو ہور دے وے، اینو آندے نے رشک کرنا۔ تے اینجو دا ہی کرنا چاہیے دا، اے نہیں بھی چیز انہوں ملی تو سڑ سڑ کے ہمیں مردہ رہے، اینجو نہیں کرنا چاہیے۔ کی کرنا چاہیے دا؟ رشک کرنا چاہیے دا، رشک۔ اللہ اکبر، اللہ کہ اللہ تعالیٰ نے نبیاں نو تے شہیداں نو مقام تے بڑا اونچا عطا کیتا ہے، لیکن اے دے باوجود بھی فرمایا مصطفیٰ کریم علیہ السلام نے فرمایا انہاں بندیاں نو اللہ اینا کو مقام عطا کرے گا کہ نبی بھی تے شہید بھی رشک کرنگے، واہ یا اللہ کڈا سونا اونچا مقام عطا کر جڑائی ہے نا، انہوں نے کڈا اونچا مقام عطا کیتا ہے۔ لو جی ایک اور حدیث مبارکہ اسے ضمن دے اندر
کسے نال محبت کرنا. نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم ارشاد فرماندے نے دو بندے جڑے اللہ دی رضا واسطے ایک دوجے نال پیار کردے ہون. فرمایا ایک بندہ مشرق وچ رہندا ہے دوجا مغرب وچ رہندا ہے. ایک بندہ بولیے ذرا ایک بندہ مشرق وچ رہندا ہے تے دوسرا بندہ مغرب وچ رہندا ہے. آقا کریم علیہ السلام فرماندے نے انہاں دی زندگی گزر گئی اس طرح ہی. ایک بندہ پاکستان وچ رہ رہا ہے تے ایک بندہ امریکہ وچ رہ رہا ہے. ایک بندہ پاکستان وچ رہ رہا ہے دوسرا انڈیا وچ رہ رہا ہے. ایک بندہ پاکستان وچ رہ رہا ہے دوسرا مدینہ طیبہ وچ رہ رہا ہے. تے پیار کردا یا اللہ کڈا سونا تو بنایا, کتنا تو مقام عطا کیتا ہے اس نے. تے اس بندے نال صرف او دی رضا دی وجہ تو محبت کردا ہے کہ اللہ نے انہوں شان عطا کیتی ہے, انہوں مقام. فرمایا او دے نال پیار کردا رہے ہے. ایک مشرق وچ تے دوجا بولو ذرا دوجا مغرب دے اندر. پیار کس وجہ تو کیتا سو؟ اللہ دی رضا دے واسطے. آقا کریم فرماندے نے جدوں قیامت دا دن ہوئے گا نا, مشرق وچ رہن والا تے مغرب وچ رہن والا قیامت والے دن اللہ دوواں نوں اکٹھیاں کر دے گا. اللہ کریم دعا نو کٹھیاں کر کے تے فرمائے گا لے بھائی او یا جدے نال تو دنیا چ پیار کردا رہا ہے, اے اوہی جدے نال تو دنیا چ پیار کردا رہے ہیں. لو جی ایک حدیث پاک اور اس کے حوالے نال سنو, اس تو بعد پھر جڑی قرآن دی آیت پڑھی ہے او دے اوتے گفتگو کران گے. نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم ارشاد فرماندے نے ایک بندہ اپنے پنڈ وچوں ٹر پیا, اپنے ماشاءاللہ اپنے سارے بولو ہاں ذرا اپنے تھوڑا جا ذرا جمود چورو نہ ذرا جڑا بند کیتا جے ان تھوڑا جا لبانو کھولو ذرا ایک باری بولو. ایک بندہ اپنے میرے کریم نبی صلی اللہ علیہ وآلہ وسلم فرمانے نے فرمایا ایک بندہ اپنے پنڈ وچوں نکلیا اپنے دوسرے بھرا ملن واسطے جا رہا ہے. مامے دا پتر نہیں, چاچے دا پتر نہیں, تائے دا بیٹا نہیں, رشتہ داری کوئی نہیں. آقا کریم فرمانے نے اپنے پنڈ وچوں نکلیا ہے, سفر کردہ جا رہے ہیں, اپنے دوسرے بھرا ملن واسطے جا رہے ہیں. آقا فرمانے نے ادھروں اے بندہ گھروں نکلیا ہے, سفر کردہ جا رہے ہیں. رستے دے اندر رب کائنات نے ایک فرشتے نو انسانی صورت دے اندر او دے سامنے بھیج دیتا. جدوں فرشتہ انسانی صورت دے اندر او دے سامنے آیا, آگے آکھن لگا این ترید. آنکھو درہ اے گوڑیاں تو ہاتھ لا کے انچوں کے سبحان اللہ کو ایک بڑی درہ ماشاءاللہ این جے بولو درہ ایک بڑی سبحان اللہ تسی بھی جدو مولوی سورنال بولے تو آنو سواد ہوں دے, تسی سورنال بولو مولوی نو بھی سواد ہوں دے. آنکھو درہ پیارنا سبحان اللہ. میرے کریم نبی صلی اللہ علیہ وآلہ وسلم فرمانے نے ادھروں اے بندہ کھروں چل پیا. اللہ کریم نے ایک فرشتے نو انسانی صورت دے اندر او دے سامنے بھیج دیتا. فرشتہ سامنے آکے کھڑا ہویا, آکے آکھن لگا این ترید, کدھر دا ارادہ ہے؟ ہاں بھائی بیلیا کتھے چل رہے ہیں؟ او بندہ بول کے آندہ یار اے سامنی بستی دے اندر میرا ایک بھرا رہندا ہے, میں انہوں ملن واسطے جا رہے ہیں. فرشتے نے آکھیا یقیناً اس بندے نے تیرے تے کوئی انعام کیتا ہوئے گا, کوئی مہربانی کیتی ہوئے گی, شاید اس وجہ تو ملن واسطے جا رہے ہیں. او بندے نے بول کے آکھیا نا نا, اس بندے نے میرے تے کوئی احسان نہیں سی کیتا, پھر کیوں ملن واسطے جا رہے ہیں؟ وہ بندہ بول کے آکھن لگا اس بندے نے میرے تے احسان نہیں کیتا, صرف میں اللہ دی رضا واسطے او دے نال پیار کرنا وا, صرف اللہ دی رضا دی خاطر اس بندے دے نال پیار کرنا وا, صرف اللہ دی رضا دی خاطر او دے نال پیار کرنا وا, تے بس اسے واسطے میں انہوں ملن واسطے جا رہے ہیں. میرے آقا فرمانے نے جدو اس بندے نے فرشتے نو اے جواب دیتا تے فرشتہ بول کے آکھن لگا آندہ ہے اللہ دیا بندیا, میں تیری دنیا دا عام بندہ نہیں ہاں, بلکہ اللہ دی طرفوں تیرے والا قاصد بن کے آیا سا. او بندیا جی میں توں دے نال پیار کرنا ہے نا اللہ دی رضا دی خاطر, جی میں توں دے نال پیار کرنا ہے اللہ بھی تیرے نال پیار فرما رہا ہے, اللہ بھی تیرے نال انجی پیار کرنا ہے. اس واسطے گرامی قدر رات جدو کسی نال پیار کرو تھے بولو اللہ دی رضا واسطے.
دنیاوی گرد و غایت لالچ نہ ہو، اس اللہ دی رضا واسطے. تو جدو اللہ دی رضا واسطے کر کے پیار کیتا جائے پھر خدا دی قسم دنیا چ بھی فائدہ ہوئے گا تے قبر حشر چ بھی ہودا فائدہ ہوئے گا. اللہ اکبر. بھائی مشارب علی المعروف مون پائی تقریباً عرصہ 3 سال 3.5 سال میرے نال اس دا رابطہ رہا، تعلقات رہے. اس بندے نے جدو بھی فون کیتا نا جی اس طریقے نال ہی فون کیتا، قاری صاحب اس ٹائم نفل پڑھیے تو پھر کی لبدا ہے؟ قاری صاحب جے اے درود شریف اینی وری پڑھیے تے دا کی ثواب ہے، اے پڑھیے تے دا کی ثواب ہے. قاری صاحب کوئی فضائل دے تے کوئی کتاب ہے تو میں PDF سینڈ کر دیو. قاری صاحب کوئی اے چیز ہے، انہیں جدو بھی رابطہ کیتا ہے نا صرف وہ دی رضا واسطے کیتا ہے، او دے واسطے. تے وہ میرے نال محبت کردا سی تے میں او دے نال اللہ دی رضا واسطے محبت کردا رہا. حقیقت بات محبت کیتی ہے، اس بندے نے بھی کیتی ہے. تو میری دلی دعا ہے اللہ کریم مرحوم دی قبر نو جنت دے باغاں وچوں ایک باغ بنائے. سارے آمین کہہ دیں. اور میری یہ بھی دعا ہے کہ اللہ کریم نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے دامن کرم دا صدقہ قیامت والے دن آقا کریم دی شفاعت نصیب فرما کے جنت الفردوس اس نو اعلیٰ مقام عطا فرمائے. حضرات گرامی، جناب دے سامنے قرآن پاک دی ایک آیا مبارکہ تلاوت کرنے دا شرف حاصل کیتا ہے. اللہ کریم نے قرآن مجید فرقان حمید دے اندر ارشاد فرمایا. اللہ فرماتا ہے وَإِذَا قِيلَ لَهُمْ، فرمایا جدوں انہاں نو آکھیا جاندا ہے. قبلہ کاری آفتاب صاحب اس تو سادہ انداز اور کوئی نہیں ہو سکتا، بالکل سادہ جٹ کے جاندا. وَإِذَا قِيلَ لَهُمْ، فرمایا جدوں انہاں نو آکھیا جاندا ہے آمینو من لو. جدوں انہاں نو آکھیا جاندا ہے کہ ایمان لے آؤ من لو. کیویں؟ کما آمن الناس. جدوں انہاں نو آکھیا جاندا ہے کہ من لو. کیویں من لو؟ فرمایا جویں نہ لوکاں منے ہیں، جویں انہاں بولیے ذرا، جویں نہ بولو، سارے بولو گے تو لطف آئے گا ذرا. انج مان لو جویں انہاں نے لوکاں نے منے ہیں. اللہ فرماندا ہے قالو، فرماندا ہے اللہ فرماندا ہے اگوں پھر پتہ کیا اندر انؤمنو. اچھا ہن اسی کیا اسی مان لئیے؟ انؤمنو کیا اسی ایمان لے آئیے؟ کما آمن السفہاء، کیا اسی ہن انج ایمان لے آئیے معاذ اللہ جی میں بے وقوفاں نے ایمان لے آندا ہے؟ اللہ فرماندا ہے الا انہم ہم السفہاء. فرمایا سن لو جڑے انہاں نو بے وقوف آکھدے نے نا، فرمایا آپ ہی بے وقوف نے. کی فرمایا جڑے انہاں نو بے وقوف آکھ رہے نے ہو بولو آپ ہی، فرمایا خود بے وقوف نے. وَلَاكِنْ لَا يَعْلَمُونَ، فرمایا لیکن انہاں نو علم کوئی نہیں، اے جان دے نہیں، اے جان دے بولیے ذرا، اے جان دے. لو جی میں تو انہوں آج اے دسنا ہے بھئی مننا کیویں چاہیے، مننے دا انداز کیویں دا ہونا چاہیے. تے قرآن نے جڑا مننے دا انداز دسیا ہے او کی ہے. تسی اس تو بھی سبحان اللہ ہولی آکھو تقریر انشاءاللہ جب میں 12 بجے چھڑنی. پیار نہ بولیے ذرا ایک باری سبحان اللہ. چونکہ میرے یار دے ختم پاک دی محفل ہے تو میں پھر اپنے ذوق نال ہی تقریر کرنی. سبحان اللہ ایک باری ذرا فرماؤ ذرا پیار دے نال. اللہ کریم نے فرمایا وَإِذَا قِيلَ لَهُمْ آمِنُوا كَمَا آمَنَ النَّاسُ قَالُوا أَنُؤْمِنُ كَمَا آمَنَ السُّفَهَاءُ أَلَا إِنَّهُمْ هُمُ السُّفَهَاءُ وَلَكِنْ لَا يَعْلَمُونَ. میں سبحان اللہ کھنی چاہیے نہیں سی تو ساتھ ہی نہیں سبحان اللہ. ویسے شیر سن کے بے شک ہولی سبحان اللہ کھلو، قرآن سن کے تو آڑے دو وے آتا ہی تھے ہونے چاہیے نے سبحان اللہ دے. ماشاء اللہ گوڑیا تو ہاتھ کچھ نہیں ہوں تو آڑے نے تو آڑے نال آئے نے گوڑے جان کے بھی نال ہاتھ چوک ایک باری آنکھوں پیار دے نال سبحان اللہ.
اللہ کریم ارشاد فرماتا ہے وَإِذَا قِيلَ لَكُمْ آمِنُوا كَمَا آمَنَ اللہ فرماتا ہے فرمایا جدوں انہاں نو آکھیا جاندا ہے تسی ایمان لے آؤ کما آمن الناس جویں لوگ ایمان لے کے آئے جویں لوگ ایمان لے کے آئے مفسرین کرام نے لکھیا فرمایا اے تو مراد ہے وَإِذَا قِيلَ لَهُمْ جب ان سے کہا جائے او جنہیں آکھیا نا ان سے او ان سے کون ہے فرمایا اے تو مراد دو گروہ نے یا تے منافقین یا یہود و نصارہ نے وہ یا اللہ پہ فرماندا ہے جدوں انہاں کافرانوں جدوں انہاں منافقانوں جدوں انہاں یہودیاں آکھیا جاندا ہے کہ تسی بھی ایمان لے آؤ کیویں دا ایمان لے آؤ اللہ فرماندا ہے کما آمن الناس فرمایا جویں دا لوگ ایمان لے کے آئے نے تفسیر در منصور دے اندر حضرت علامہ امام جلال الدین سیوطی رحمت اللہ تعالی علیہ آپ نے اس قول نقل فرمایا فرمانے نے رئیس المفسرین حضرت سیدنا عبداللہ ابن عباس رضی اللہ تعالی عنہما آپ فرمانے نے او لوگو اللہ نے قرآن جڑا فرمایا نا کما آمن الناس اج من لبو جویں انہاں لوکاں نے منے سرکار اے دسو آمن الناس تو مراد کیے فرمایا اے دے تو مراد ہے اللہ پہ فرمایا ہے او کائنات لیو اج من لبو جویں ابو بکر صدیق منے آئے اج من لبو جویں عمر بن خطاب نے منے اج من لو جویں عثمان غنی منے آئے اج من لو جویں مولا علی منے آئے اج من لو جویں بلال حبشی منے آئے اللہ فرماندا ہے جدوں انہاں نو آکھیا جاندا ہے کہ تسی بھی انج ایمان لے آؤ جویں نبی دے یاراں نے ایمان لے آندے اللہ فرماندا ہے قالوا انؤمن کما آمن السفہاء اللہ فرماندا ہے اگوں بول کے آندے کیا اسی ہن ایویں من لئیے جویں بے وقوف ایمان لے کے آئے نے قبلہ علامہ قاری آفتاب صاحب اس تو بھی پتہ لگا آج 1450 سال بعد کئی جانور ایسے بھی نے جڑے مصطفیٰ دے یارانوں بے وقوف آخدے نے قرآن دس دائے 1450 سال پہلے بھی کچھ جانور ایسے سن جڑے میرے نبی دے یارانوں بے وقوف آندے رہنے پر اللہ قرآن فرما دے فرمایا اللہ انکم ہم السفہاء ولکن لا یعلمون نعرہ تکبیر نعرہ رسالہ نعرہ تحقیق نعرہ تحقیق نعرہ حیدری نعرہ غوثیہ ہر صحابی نبی جنتی جنتی ہر صحابی نبی مصطفیٰ کریم علیہ السلام دے صحابہ نو بے وقوف کہن والے پرانے لوگ ٹرے ہوئے اللہ فرماندہ ہے الا انہم ہم السفہاء فرمایا خبردار سن لو جڑے میرے مصطفیٰ دے غلامہ نو بے وقوف آخ دینا فرمایا خود بے وقوف نے کی فرمایا جڑے مصطفیٰ دے غلامہ نو بے وقوف آخ دینے ہو بولو ذرا وہ خود لو سنو میرے کریم آقا علیہ السلام دا ارشاد گرامی سبحان اللہ فرمائیے ذرا پیار دینا میرے کریم نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دا ارشاد گرامی قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم اذا رأیتم الذین یسفون اصحابی فقولوا لعنت اللہ علی شرکم او کما قال علیہ السلام میرے نبی نے فرمایا جدو تسی کسے ایسے بندیاں نو ویکھو جڑے میرے صحابہ دے لعنتاں کر دینے فرمایا فقولوا لعنت اللہ علی شرکم فرمایا
تسی آکھو اوے تواڈے شر تے اللہ دی لعنت ہوے ایک دوسرا فرمان میرے کریم نبی دا سماعت کرنا مشکات المصابیح دے اندر علامہ خطیب تبریزی رحمت اللہ علیہ آپ نے اس حدیث پاک کو نقل فرمایا شرح السنہ دے اندر امام بغوی رحمت اللہ علیہ آپ نے آقا کریم دا ارشاد گرامی نقل فرمایا میرے کریم نبی دے غلام سیدنا انس بن مالک رضی اللہ تعالی عنہ آقا کریم دے اس فرمان دے راوی نے ان انس قال قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم مثل اصحابی فی امتی کالملح فی الطعام او کما قال علیہ السلام میرے کریم نبی فرمایا مثل اصحابی فی امتی فرمایا میری امت کے اندر میرے صحابہ دا اوہی مقام ہے مثل اصحابی فی امتی فرمایا میرے صحابہ دا میری امت کے اندر مثال انجی ہے کل ملح فی الطعام اچھا تو انہوں نہیں بھی سمجھ آئی گل بڑی مزے دی ہے تسی پھر بھی سبحان اللہ کو پیار دینا ویسے قبلہ منو یقین ہے کہ میرا تقریباً 22 سالہ دور خطابت ہے اے حدیث پاک میں پہلی باری پڑھی ہے تے پہلی باری بیان کرنے لگا اے حدیث پہلی باری آج تو پہلے نہ پڑھی سی تے نہ کدھر بیان کی تھی پہلی مرتبہ حدیث پاک پڑھی میرے کریم نبی علیہ السلام نے ارشاد فرمایا مثل اصحابی فی امتی فرمایا میرے صحابہ دی مثال میری امت دے اندر انجی ہے آقا کنجے فرمایا کل ملح فی الطعام فرمایا جی میں کھانے وچ نمک ہوندا ہے فرمایا جی میں کھانے وچ نمک ہوندا ہے کھانے وچ نمک نہ ہوئے کھانا مزے دا لگدا ہی نہیں تے جے امت دے اندر میرے نبی دے صحابہ نہ ہون جے امت دی اندر میرے نبی دے صحابہ نہ ہون اگے گرامی قدر حضرات ایک اور حدیث مبارکہ سماعت کرنا میرے کریم نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دا ارشاد گرامی ہے ان علی رضی اللہ تعالی عنہ قال قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم اسبتکم علی الصراط اشدکم حبا لأہل بیتی و اصحابی او کما قال علیہ السلام جڑی حدیث پاک پیش کی تھی کنز القمال دے اندر علامہ متقی ہندی رحمت اللہ تعالیٰ لے جلد نمبر 12 صفحہ نمبر 45 تیسروں نقل فرمایا موسوعہ آل بیت النبی دے اندر جلد نمبر 1 صفحہ نمبر 68 تیسر روایتوں لکھیا الشرف المعبد دے اندر علامہ یوسف بن اسماعیل نبھانی رحمت اللہ لے صفحہ نمبر 106 دے لکھیا حدیث پاک دے راوی او جنائیں جدے متعلق میرے نبی نے فرمایا آقا نے فرمایا انا مدینۃ العلم وعلی بابها فمن اراد العلم فلیأت الباب او کما قال آقا نے فرمایا میں علم دا شہر ہوں علیو دا دروازہ ہے اینج نہیں علی پاک دے ناتے دو بے ہاتھ چوکیا خدا سبحان اللہ حضرت سیدنا مولا علی شیر خدا کرم اللہ تعالی وجہہ الکریم اس حدیث پاک دے راوی نے میرے کریم نبی نے فرمایا قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم اسباتکم علی الصراط اشدکم حبا لأہل بیتی و اصحابی میرے آقا نے فرمایا تو آڈے وچوں پول صراط دے اتے فرمایا مضبوطی دے نال اوئی گدرے گا جیڑا میری اہل بیت تے میرے صحابہ نال شدید محبت کردہ ہوئے گا فرمایا پول صراط تو سکون نالوں نہیں لنگنا جے جن نے میرے صحابہ نال تے میری اہل بیت دے نال بولو درہ جن نے میرے صحابہ نال تے میری اہل بیت دے نال پیار کرنے آؤ درہ ایک اور حدیث مبارکہ سماعت کرنا ان الحسن ابن علی اچھا مینوں آندے ہوندے مولوی صاحب حدیثاں پڑھو جے پچھلی تقریر وچ نہیں سن پڑھیاں تے تاں وی چپ سو جے آج شروع کر دتیاں نے تاں وی چپ ہو بولو ذرا پیار دے نال سبحان اللہ
بابا جی ہون ٹھیک ہے چلو شکر اللہ دا ایک باری بولیے ذرا پیار نہ سبحان اللہ حدیث پاک دے الفاظ میں ان الحسن ابن علی قال قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم لکل شیء اساس و اساس الاسلام حب اصحاب رسول اللہ و حب اہل بیتہ او کما قال علیہ السلام بھائی عابد محمود صاحب ذرا سونا اشرف المحبت دی اندر امام یوسف بن اسماعیل نبھانی نے حدیث پاک نو لکھیا کشف الخفا دی اندر امام اجلونی رحمت اللہ علیہ نے ارشاد نو لکھیا تفسیر در منصور دی اندر حضرت علامہ امام جلال الدین سیوطی رحمت اللہ علیہ آپ نے اس ارشاد گرامی نو نقل فرمایا نبی کریم علیہ السلام دے نواسے حضرت سیدنا امام حسن مجتبی رضی اللہ تعالی عنہ آپ اس حدیث سے پاک نو بیان کر دینے ان الحسن ابن علی حضرت امام حسن بن علی فرمانے نے قال قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم لکل شیء اساس میرے نبی نے فرمایا ہر چیز دی کوئی نہ کوئی بنیاد ہوندی ہے ہر چیز دی کوئی نہ کوئی بنیاد ہوندی ہے تو سب مسجد بنائی اس مسجد دی بھی بنیاد اے ممبر ہے اس ممبر دی بنیاد اے پلر بنایا جے اس پلر دی بھی بنیاد کوئی کار بنائے اس کار دی بھی بنیاد اے سٹینڈ دی بھی بنیاد میرے نبی نے فرمایا لکل شیء اساس آقا کریم نے فرمایا ہر چیز دی کوئی نہ کوئی بنیاد ہوندی ہے فرمایا واساس الاسلام حب اصحاب رسول اللہ وحب اہل بیتہ فرمایا ہر چیز دی کوئی نہ کوئی بنیاد ہوندی ہے فرمایا پر جڑا اسلام ہے نا اسلام دی بنیاد فرمایا میرے اصحاب دی محبت ہے میری آل دی محبت ہے اسلام دی بنیاد کی ہے صحابہ کرام اور نبی پاک دی آل دی ہولی ہولی بولو کہ بندہ فوت نہ ہو جائے کدھر سرکار دو عالم صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا ہر چیز دی کوئی نہ کوئی بنیاد ہے اسلام دی بنیاد کی ہے آقا کریم علیہ السلام نے فرمایا حب اصحاب رسول اللہ و حب اہل بیت ہی فرمایا میرے صحابہ دی محبت ہے میری اہل بیت دی محبت ہے حضرات گرامی اے او مصطفیٰ کریم دے صحابہ نے جنہ دے ایمان نو اللہ نے کسوٹی قرار دیتا ہے میں ایک جملہ بول گیا پتہ نہیں تو غور کیتا ہے کہ نہیں ہے صحابہ اکرام دا ایمان اوے جس نو اللہ نے کسوٹی قرار دیتا ہے اے سنیاریاں دے کول جائیے نا سونا لے کے اونا نے وہ ایک وٹی جی رکھی ہوندی جی دیتے انج کر کے رگڑ کے چیک کر دیں رگڑ کے چیک کر دینے یہ سونا کھرا ہے کہ بچ کو ملاوٹ بھی ہے اللہ فرماندہ ہے ایمان لے ہونا ہی نا تے انج لے آج میں نبی دے یاراں نے لے آندہ ہے ہائے ہائے فرمایا مننا ہی تے انج من جی میں مصطفیٰ کریم علیہ السلام دے غلامہ نے منے ہیں گویا انج کہہ لے ایمان لیون واسطے بھی پہلے دل دے اندر نبی دے صحابہ دی محبت دے تعظیم ضروری ہے کیونکہ تعظیم ہوئے گی محبت ہوئے گی تو پھر ایمان لے کے آئیں گا نا اللہ اکبر ایک حدیث پاک ہو رہا ہے سبحان اللہ کی ادھر پیار دینا استجلاب ارتقاء الغرف دے اندر حدیث پاک موجود صفحہ نمبر 78 تے سبل الہدا والرشاد دے اندر امام یوسف الصالحی شامی رحمت اللہ علیہ جلد نمبر 11 صفحہ نمبر 4 تے سروایتوں لکھیا السوائق المحرکہ دے اندر حضرت امام ابن حجر مکی حیتمی رحمت اللہ علیہ آپ نے حدیث پاک نو صفحہ نمبر 246 تے لکھیا ان انس بن مالک رضی اللہ تعالی عنہ ان النبی صلی اللہ علیہ وآلہ وسلم قال من احب اللہ احب القرآن ومن احب القرآن احبنی ومن احبنی احب اصحابی وقرابتی او کما قال علیہ السلام
حضرت سیدنا انس بن مالک رضی اللہ تعالی عنہ آپ فرماتے ہیں کہ کملی والی آقا صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا من احب اللہ احب القرآن. جملہ سنے آجے میرے نبی نے فرمایا جیڑا بندہ اللہ نال محبت کردہ ہے, جیڑا بندہ اللہ نال محبت کردہ ہے, فرمایا او بندہ قرآن نال بھی محبت کرے گا. جیڑا بندہ اللہ نال محبت کر دے او قرآن نال بھی بولیے ذرا جیڑے کر دے ہو تے بولو نا, باقی بھی شک چپ کیتے رہنا. فرمایا من احب اللہ احب القرآن, جیڑا بندہ اللہ نال محبت کر دے فرمایا او بندہ قرآن نال محبت کرے گا. فرمایا من احب القرآن احبنی, کہ فرمایا جیڑا بندہ قرآن نال محبت کردہ ہے فرمایا او میرے نال بھی محبت کرے گا. پھر سننا فرمایا جیڑا بندہ اللہ نال محبت کر دے فرمایا او بندہ قرآن نال محبت کرے گا. جیڑا بندہ قرآن نال محبت کر دے فرمایا احبنی, فرمایا او بندہ میرے نال محبت کرے گا. اگے جملہ سننا فرمایا ومن احبنی, فرمایا جیڑا بندہ میرے نال محبت کر دے احب اصحابی و قرابتی, فرمایا او کائنات علیو جیڑا بندہ میرے نال محبت کر دے فرمایا میرے صحابہ نال بھی پیار کردہ ہوئے گا, میری آل نال بھی پیار کردہ ہوئے گا. ہن جنیاں روایتاں پڑھیاں ہن نتیجہ دینا چاہنا, جتھے اللہ دی محبت نال حضور دی محبت نال قرآن دی محبت نال اصحاب دی محبت نال اہل بیت دی محبت, ذرا انہاں ساریاں چیزاں نو ویکھنا ہے ساریاں چیزاں کتھے نے, اے ساریاں چیزاں کتھے نے. ایک وے پانے جی ہم قرآن پڑھتے ہیں نبی دی محبت تو ویلے, ایک کون ہے ہم جی نوکر صحابہ دے اہل بیت تو ویلے, ایک کہنے جی اسی نوکر اہل بیت دے صحابہ تو ویلے. ایک سنی ایسا ہے جیڑا سنی ہو بولے باقی بھی شک چپ کیتا رہے. ایک سنی ایسا ہے اللہ نال بھی محبت کر دے, قرآن نال بھی محبت کر دے, مصطفیٰ نال بھی محبت کر دے, مصطفیٰ دے اصحاب نال بھی محبت کر دے, مصطفیٰ دی آل نال بھی محبت کر دے. تے اللہ فرمان دے من نہیں تے انج من جی میں اینا من آئے, انج ایمان لے کیا جی میں انہوں نے ایمان لے کیا دے. آؤ سنو امام حیثمی رحمت اللہ لے آپ نے ایک بڑی دلچسپ بات لکھی, میں آج رات ہی حدیث پاک پڑھی, کشف الاستار عن زوائد البزار جلد نمبر 3 صفحہ نمبر 161. امام حیثمی نے لکھیا فرمایا اللہ نے جڑا قرآن فرمایا ہے نا سلام علی عبادہ الذین اصطفیٰ, اللہ دے اونا بندیاں تے سلام جنہاں نو اللہ نے چنیا ہوئے. کنہ بندیاں تے سلام جنہاں نو اللہ نے ہائے ہائے پوچھیا جناب دسو او بندے کیڑے نے جنہاں نو اللہ نے چنے. امام حیثمی نے لکھیا قال ہم اصحاب محمد, واہ تو آڑے سنن تو بھی صدقے جاواں یار. امام حیثمی لکھ دینے حوالے دا ذمہ دار جب تک میری زندگی ہے بخانا کام میں منانا نہیں. حوالہ غلط ہوئے اپنے ساتھ چک دے مرکزی چوکت کھڑیاں کر کے گولی مار دیا جے خون معاف ہے, پر جی حوالہ صحیح ہوئے تے گولی دا بدلہ گولی نہیں, گولی نال گولی نہیں. ایک کوئی مطالبہ ہے اور ساریاں گلہ چھڑ آ سنیاں نال بے کے تمہیں انجی نارے ماریا کر جنہیں سنی مار دینے تے انج نالا کیا کر اللہ اللہ نبی کے صحابہ, اللہ اللہ نبی کے صحابہ, سب صحابہ وراء الورا ہے. اللہ اللہ بولو اللہ اللہ نبی کے صحابہ صحابہ اللہ. تساں شیر
شیر پڑھنا تے اگلا حصہ پڑھنا نہیں تے پھر آج ایتھے ہی ہو اللہ اللہ نبی کے اے ذرا بکلا جو سردی ہے پر ایڈی بھی نہیں ہے میں نو پسینہ چھوٹے یا تسی بکلا جنج ہاتھ دے کے بیٹھے ہو کڈو ذرا ہاتھ بارک وری مل کے آکھو اللہ اللہ نبی کے صحابہ صحابہ اللہ اللہ نبی کے صحابہ اللہ اللہ نبی کے صحابہ صحابہ اللہ اللہ نبی کے صحابہ صحابہ اللہ اللہ نبی کے صحابہ سب صحابہ برا البرا ہیں ان میں ابو بکر ہیں اور عمر ہیں ان میں ابو بکر ہیں اور عمر ہیں ان میں عثمان ہے اور مرتضیٰ ہے اللہ اللہ نبی کے صحابہ صحابہ اللہ اللہ نبی کے صحابہ اللہ اللہ امام حسمی نے لکھیا فرماتے نے قالا ہم اصحاب محمد استفاہم اللہ لنبیہ فرمایا اللہ تعالیٰ نے اس آیت دے اندر جنہ بندیاں دا ذکر کیتا ہے فرمایا اے دے تو مراد کوئی اور بندے نہیں بلکہ او بندے نے جڑے مصطفیٰ دے صحابی نے رب نے انہوں مصطفیٰ واسطے چن لیا اللہ نے انہوں استفاہم اللہ لنبیہ فرمایا اللہ نے ان کو اپنے نبی کے لیے چن لیا ہے کہ اللہ قرآن فرماندہ ہے او کائنات علیہ مننا جتے انج منو جی میں نبی دے یارہ نے منیا ہے انج منو جی میں نبی دے ماشاءاللہ بولے ادھر سارے انج منو جی میں نبی دے یارہ نے منیا لو جی میں دساں میں منیا کی میں انہوں تو جی میں تین گلہ کرنی ہیں نکیاں نکیاں اللہ لو جی سنو مننا کہ میں چاہید ہے اللہ فرماتا ہے جو منو جی میں نبی دے غلامہ نے منے جی میں حضور دے صحابہ نے منے تے ہون میں دسن لگا بھی انہاں منیا کہ مننے دا محبت کرنے دا من لینا ایک ہندہ ہے جاننا ایک ہندہ ہے من لینا جاندہ ابو جال بھی ایسے پر منیا بلال نے جاندہ ابو لاب بھی سی پر منیا صدیق و فاروق و عثمان علی نے منیا انہاں نے جدوں جنگ بدر ہوئی ہے نا جنگ بدر کاری آفتاب صاحب تقریرہ میں بھی کردہ رہنا مختلف علاقے پر جڑا سواد ایتھے ہوندہ ہے نا صحیح گل حقیقت گل ایک کوئی چاپلو سی نہیں ایک ہے حقیقت وہ میں نے کئی جگہ جانے وہ بندے پچھلے دنوں جب میں آزاد کشمیر گیا ڈڈیال تو وہ ایک کلپ کھڑ کے نا میں نے کہا آندھا جی جویں ہے تقریر کی تھی نا میں کیا انہیں جدہ مجمع بھی لے گیا ہوں میں کہا جدہ مجمع لے ہو پھر تقریر بھی انجدی کر لینے جدو جنگ بدر ہوئی نا جی مکے دے کافران دے بڑے بڑے سردار صحابہ کرام نے کٹ کے رکھ دیتے کٹے مکے دے اندر ایک عورت سی جدہ نام سی سلافہ بنت سعد ایک روایت چاہتا ہے کہ یہ دے دو بیٹے سن اور ایک پراس ایک روایت چاہتا ہے کہ تین ہی یہ دے بیٹے سن وہ تریوے دے تریوے جنگ بدر اچھ مارے گئے اور جس بندے نے مارے نا اس سرکار دے غلام دا نام سی حضرت سیدنا عاصم بن ثابت رضی اللہ تعالیٰ کی نام سی جی عاصم بن ثابت رضی اللہ تعالیٰ اس بی بی دے ان تین بچے مرے سن پھر دل دے اندر پڑھاستے پڑی سی نہ دے دشمنی انہیں اعلان کیتا انہیں آکھا بھی گل سنو
बदर दी जंग दे अंदर मेरे 3 पुत्र मारे ने। बंदे दा नाम है आसम बिन साबित। मेरा ऐलान है जेड़ा बंदा आसम बिन साबित दा सिर कट के लियाएगा मैं उस बंदे नूं 100 ऊंट इनाम च देंगी। उस बीबी ने ऐलान किया, काफरा बीबी ने 100 ऊंट, यानी इंज कह लो अज मौजूदा दौर दियां 100 पुजारों। उन्हें कहा 100 ऊंट उन्होंने इनाम च देंगी। ਉਹਦੇ ਕੋਲੋਂ ਪੁੱਛਿਆ ਬਈ ਤੂੰ ਉਸ ਸਿਰ ਦਾ ਕਰਨਾ ਕੀ। उस जालिमा औरत ने जड़ा जुमला बोलिया उन्हें क्या कोई सिर कट के ते मेरे को लैके आएगा ना, मैं ओदे सिर दी खोपड़ी करांगी वेली ते खोपड़ी वेली करके उस खोपड़ी च पावांगी शराब। शराब पा के ते मैं ओदी साबित दे पुत्र आसम दी खोपड़ी विच शराब पीवांगी। उन्हें मन्नत मान ली कि जेड़ा बंदा लैके आएगा सिर उन्होंने इनाम देना। जदों उस औरत ने ऐलान किया, एक कबीले का सरदार सी जिहदा नाम सी सुफियान बिन खालिद। सुफियान बिन खालिद ने एक अपने कबीले का सरदार सी, भी है, ये भी काफर सी। इन्हें जदों ऐलान सुनिया तो उन्हें कहा भाई इनाम बड़ा वड्डा है, 100 ऊंट तो मौजा लग जानियां। उन्हें क्या भाई ये तो काम मैं करांगा। वो अपने कबीले विच आया, उन्हें आके ते अपने कबीले दे 7 बंदे तैयार किए। कितने बंदे जी? 7 बंदे तैयार किए। उन्हें कहा भी तुसा जाना मदीने। उन्हें कहा जी की लैन? उन्हें कहा तुसा हुलिया बना लेना मुसलमाना वाला। कलमा उन्होंने नहीं पढ़िया, कह लगा तुसी हुलिया मुसलमाना वाला बना लेना ते नबी पाक को जाना ते जाके कहना जी असी मुसलमान हो गए हैं, असी कलमा पढ़ चुके हैं, तो तुसी इंज करो अपने गुलामां विचों कुछ कारी साडे नाल कलो जेडे साडे इलाके में जाके ते तबलीग करन। ते याद रखिया जे आसम बिन साबित नूं जरूर लैके आउणा। वो पूरे एक मनसूबे दे तहत चले। उन्हें कहा जी ठीक है। वो 7 बंदे कबीले विचों निकले, सफर करदियां मदीना पाक च आए। मदीना शरीफ में जाके ते नबी पाक के सामने आखन लगे जी असी फलां कबीले चो आए हैं, असी कलमा पढ़ चुके हैं, तो साडे कबीले च कुछ होर बंदे भी ने उन्होंने भी कलमा पढ़िया, तो तुसी जे मेहरबानी करो तो अपने कुछ बंदे इत्थों साडे नाल भेजो जेडे उत्थे जाके कुरान दी तबलीग करन, चलो लोग मुसलमान हो जाण। उन्होंने सरकार नाल गल कीती, आपने फरमाया चलो मैं भेज देना। उन्होंने की कीता, और जेडे काफिर 7 आए सन उन्होंने हजरत आसम बिन साबित नाल यारी ला ली। वो चंद दिन रहा उथे, आसम बिन साबित दे नाल प्यार दीयां पींगा वधा लई। कहन लगे यार अगर तू साडे नाल चलने तो बड़ी गल। ये भी मुस्तफा करीम दे सहाबी सन। इन्हां फरमाया जे सरकार ड्यूटी लाणगे ते असीं पिछे ते नहीं ना रहना, सरकार कहणगे ते मैं जाण वास्ते तैयार हां। उन्हां कहा जी ठीक है। बिल आखिर वो दिन मुकर्रर आ गया। नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम ने अपने 10 सहाबा नूं तैयार कर दिता। कितने सहाबा? 10 सहाबा। उन्हां विच एक रवायत चाहता है कि इस सहाबी हजरत आसम बिन साबित रदी अल्लाह तआला अन्हु उन्हां सारियां दा इमाम बना दिता सरकार। एक हजरत खुबैब बिन अदी रदी अल्लाह तआला, ज़ैद बिन बिस्ना रदी अल्लाह तआला, अब्दुल्ला बिन तारिक रदी अल्लाह तआला, इन्हां दे नाल 6 सहाबा होर। 10 सहाबा नूं नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम ने इन्हां दे नाल रवाना फरमा दिता। 10 ए ते 7 ओ किन्ने हो गए? बोलिए जरा। लो जी गल दी समझ आ गई? बिल्कुल सादे अंदाज समझाया। ये वाकया बड़ा ही लंबा, कोई 2 घंटे का है। ते तुहानूं दसना बई इन्हां मन्निया किवें मैं, इन्हां मन्निया किस अंदाज दे नाल नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम। 10 सरकार दे सहाबा ते 7 ओ काफिर टुट पे। सफर करदियां करदियां मक्के ते मदीने दे दरमियान एक जगह एक मुकाम ते आके इन्हां पड़ाव कीता 17 बंदियां। जदों आके इन्हां 17 बंदियां पड़ाव कीता ना, रुक गए रेस्ट करना। वो जेडे 7 काफिर सन ना जी, उन्हां विचों एक काफिर चुपके नाल उत्थों बाहर निकलिया, सवारी ते बैठा, तो वो अपने कबीले नूं दौड़ ला गया। उन्हें जाके सुफियान बिन खालिद जिहड़ा उन्हां दा सरदार सी काफिरां दा, उन्होंने जाके इतला दी, लै बई गल सुन, जिहड़ा बंदा तू आखे असी ना असी वो भी लै आऊं ते नाल 9 होर भी लै आंदे, असी लै आंदे हुण तू जान ते तेरा काम जाने। एक रवायत चाहुंदा है वो सुफियान बिन खालिद काफिरां दा सरदार जिहड़ा सी ना, वो 20 बंदे नाल लैके आए।
ایک روایت کہ 100 بندیاں دا وہ قافلہ لشکر لے کے مسلح ہو کے آ گیا جس جگہ تے اے صحابہ کرام لیٹے سن انہاں دے تے وہ پنجابی چاندے نے بھی خواب و خیال بھی نہیں سی یہ گل کہ انج ہونا ہے اے بڑے سکون نال لیٹے سن او کافر انہاں نے آ کے اس پہاڑی دا محاصرہ کر لیا چار پھیرے پہاڑی نو گھیر لیا جدو گھیریا نا تو حضرت عاصم بن ثابت رضی اللہ تعالیٰ نے جو سامنے ویکھیا نا تے ویکھ کے صحابہ کرام نے کہنے لگے لو بھی انہاں ساڑے نال کر دیتا ہے فراڈ انہاں ساڑے نال دغا کیتا ہے دھوکا کیتا ہے تے جملہ ایک بولیا صحابی رسول نے جملہ بڑا کمال بولیا آکھن لگے وہ مسلمانوں گل سنو اگر اسی اج انہاں نال جنگ کر دے اگر انہاں نو اسی مار دیتا تے اسی تے ہو گیا غازی اگر اے ساڑے ہتھوں مر جاندے نے تے اسی بچ کے واپس ٹر جانے تے کی ہاں غازی تے جے اے سانو مار دین تے پھر اسی پکے جنتی پھر اسی جنت جاواں گے اونج بھی جنت جی جانا ہے تے جے انج سانو اے مار دین تے اسی شہید اگلا جملہ بولیا کہندے نے اگلا جملہ اے انہاں کافراں دے ہتھے آن نالوں بہتر لڑ کے مر جاؤ ادھر 10 تے ادھر ماشاءاللہ تھوڑا جا میں وقفہ دیتا ہے تھوڑا جا سیٹ ہو جاؤ تسی تھوڑے جی ٹھنڈے طبیعت نہ گل کیتی ہے گل دی سمجھ آ گئی بابا جی سارے تو جی ہن سبحان اللہ کو ایک بڑی ذرا پیار دینا حضرت سیدنا عاصم بن ثابت رضی اللہ تعالی عنہ آپ نے فرمایا بھی گل سنو کافران دے ہتھے گرفتار ہونے نالوں بہتر ہے کہ اسی انہاں نال لڑائی کریے اگر جنگ کر دیاں اسی جت گئے تے غازی شہید ہو گئے تے اللہ سانو شہادت دا رتبہ عطا کرے گا فرمایا آؤ انج کرو انہاں نال لڑائی کرو صحابہ کرام نے تلواراں پھڑ لیاں کافران نال مقابلہ کر دینے کہ بلا کاری آفتاب صاحب میرا تے وجدان کہندے صحابہ کرام نالے جنگ کر دے ہونگے تے نالے آن دے ہونگے ناموس مصطفیٰ پہ دل و جان وار دو ناموس مصطفیٰ پہ دل و جان وار دو گستاخ کو جو دیکھو گستاخ کو جو دیکھو بلا خوف مار دو گستاخ کو جو دیکھو گستاخ کو جو دیکھو بلا خوف مار دو اور سرکار کے وقار پر آئے نہ کوئی حرف سرکار کے وقار پر سرکار کے وقار پر آئے نہ کوئی حرف عمر عزیز بس اسی دھن میں گزار دو مارو انہوں دیکھی جاگی جڑی ہوئی حضرت سیدنا عاصم بن ثابت رضی اللہ تعالی عنہ جنگ کر دے رہے آپ نے جسم تے تیران دے نشان آگئے زخم لگ گئے اس تو پہلے کہ جناب عاصم زمین تے ڈگ پہندے جسم تے تیران دے نشان اینج اپنی نگاہ نو آسمان وال اٹھایا ہے اپنی نگاہ نو آسمان وال اٹھا کے اندر یا اللہ میں تیرے نبی دا امتی ہاں تیرے نبی دا غلام ہاں تے تیری بارگاہ چ دعا کرنا یا اللہ انہاں نال جنگ کردا پیا وا اگر جنگ کرنے دے نال نال یا اللہ جنگ کر دیاں یا اللہ اگر ایتھے میں شہید ہو جاواں تے میں تیرا بندہ تیری بارگاہ چ دعا کرنا وا انہاں کافراں نو میرے جسم تے تسلط نہ دیویں میرا جسم انہاں کافراں دے قبضے وچ نہ آون دیویں حضرت
आसम बिन साबित रजी अल्लाह तआला अन्हु आप जंग करते रहे, लड़ाई करते रहे, जंग कर दियां सैयदना आसम बिन साबित रजी अल्लाह तआला अन्हु आप दे जिस्म ते इन्ने को तीरां दे निशान आ गए, तीरां दे इतने को जख्म आ गए कि सैयदना आसम बिन साबित जमीन ते तशरीफ ले आए। जदों जमीन ते आए ने, जमीन ते डिगे ते नजरां आसमान वलने ते बोल के अंदर फुस्तो पे रब्बिल काबा। ओ लोगो अल्लाह दी कसम जे मैं मंजिले मकसूद ते पहुंच गया जे, मैं मंजिले मकसूद ते पहुंच गया वां। सैयदना आसम बिन साबित रज़ी अल्लाह तआला अन्हु जदों आप शहीद हो गए, आप दे नाल 4 सहाबा कराम होर भी शहीद हो गए। 4 सहाबा कराम, 5 सहाबा शहीद हो गए। एक रवायत 6 सहाबा शहीद होए। जदों हजरत आसम दा जिस्म जमीन ते पिया, काफिर आखन लगे ओ छड्डो यार, जिस बंदे दी सानू जरूरत सी ओ बंदा मर गया है, इंज करो एदी लाश चुको ते ले चलो मक्के, 100 ऊंठां दा इनाम सानू मिल जाएगा। 1 2 3 4 5 नहीं, जिन्नियां भी सीरत दियां किताबां लिखियां, जितनियां भी सीरत दियां किताबां लिखियां, सारे मुहद्दिसीन ने लिखिया है। कहंदे ने हजरत आसम दी लाश पई होई सी। काफरां ने आखिया छड्डो लड़ाई, जे कोई जांदा ते नस जान दियो, सानू जेड़ा बंदा चाहिदा सी ओ मिल गया। चलो जल्दी करो, आसम दी लाश चुको ते ले जाइए, एदा सिर कट्टिए ते ले जाइए। तमाम उलमा ने लिखे आंदे ने जदों एक काफिर हजरत आसम दी लाश वल वधे ने, अल्लाह करीम ने उसे टाइम शहद दी मक्खियां दा एक गौल भेजिया। शहद दियां मक्खियां ने आके हजरत आसम दी लाश दे आले दुआले मुहासरा कर लिया। शहद दियां मक्खियां आईयां, उन्हां आके हजरत आसम दी लाश दे आले दुआले मुहासरा कर लिया। जेड़ा काफिर हजरत आसम दी लाश दे कोल जाना चाहता है, शहद दियां मक्खियां पै जांदियां। हाय हाय, हजरत आसम ने आखिरी वेले दुआ की सी, या अल्लाह जे मैं मर भी जावां, मेरे मरण तो बाद भी मेरा जिस्म काफरां दे हथे ना आउण देवी। या अल्लाह मेरा जिस्म काफरां दे हथे ना आउण देवी। काफर जदों अगे आउण लगदे ने, शहद दियां मक्खियां जुड़ जांदियां ने, काफर पीछे नस जांदे ने। टंग आ गए, जा जा के आ के, जा जा के आ के, पीछे होके बह गए। आंदे यार आ जेड़े बाकी बंदे ने, इन्हां नूं तुसां गिरफ्तार कर ले, रात कड्डो, रात नूं यकीनन मक्खियां किधर टोरी जाणगियां ते सवेरे असीं लाश ले जांगे चुक। पर किवें जा सकदियां सन? ते दुआ होई सी जुबान चो, दुआ कीती सी सहाबी रसूल ने। अल्लाह एवें ते नहीं ना आंदा पिया इंज मन्नो, आखिर उन्हां दे ईमान च कोई कशिश ऐसी है, कोई खूबी है, ते अल्लाह कहंदा ना भाभी इंज मन्नो, इंज मन्नो जिवें नबी दे यारा मने। रात बीती, तमाम उलमा ने लिखा, एक दो ने तकरीबन मेरे को जड़ियां सीरत दियां किताबां ने तकरीबन 150 तो जायद सीरत दियां किताबां जिन्हां च मैं पढ़े, सब ने लिखिया है जदों रात पई, काफिर बह गए इंतजार दे अंदर, इंतजार च बैठे ने कि सुबह दिन चढ़ेगा, मक्खियां उड़ जानियां सी, आसम दा सिर कट के ले जाएंगे। अल्लाह दी कुदरत ऐसी हुई, जदों रात मुकी है, सुबह दा टाइम होया ते काफिर भी वेख के हैरान हो गए, जिथे नबी दे यार दा जिस्म पिया है, अल्लाह ताला ने एक पानी दा सैलाबी रेला खलिया, पानी दा सैलाबी रेला हजरत आसम दी लाश हुई बहा के ले गया। पानी दा रेला आया, हजरत आसम दी लाश को बहा के नाल ले गया। ते मसीयत रब्बानी मुस्कुरा के फरमाया, ले लो साडे कोलों पनाह मंगी, जरा साडी पनाह विच आवे फिर असीं गैरां के नहीं विकण देंदे उहनूं, फिर गैरां दे हत्थां च नहीं जाण देंदे। हजरत सैयदना आसम बिन साबित रज़ी अल्लाह तआला अन्हु आप दे जिस्म नूं पानी बहा के ले गया। हजरत खुबैब बिन अदी, हजरत अब्दुल्ला बिन तारिक और हजरत सैयदना
زید بن دسنا رضی اللہ تعالی عنہ 4 صحابہ انہوں نے کر لیا گرفتار تے انہوں نے مشکاں پیچھے کس دیتی ہیں بن دیتے ہاتھ حضرت عبداللہ بن طارق وہ کوشش کر دے رہے انہوں نے ہاتھ کھل گئے تو جدو ہاتھ کھلے نا تے چھال مار کے ایک کافر دی جا کے نا تے کڑ لی تلوار تے کڑ کے اسے تلوار دے نال جدے جو کھچی سی نا تلوار میں انہوں ہی مار کے انہوں مار دیتا تے کافر چار چفیرے دوڑے انہوں نے کہا وہ ساڑھے بندے نو پہ گئے انہوں نے اس صحابی نو شہید کر دیا پیچھے ایک روایت دے اندر آندہ ہے پیچھے صحابی بچ گئے تین صحابی بعد روایت جو ہوتا ہے کہ 2 صحابی بچ مختلف روایات میں جی علماء بیٹھے اس بات سے میں نال کہہ چھڑنا ہونا مختلف روایات دے بیٹھے کیونکہ مختلف روایتاں دے کسی دے 3 الفاظ دے کسی دے 4 دے کسی دے 2 دے حضرت سیدنا خبیب بن عدی اور حضرت زید بن دسنا رضی اللہ تعالیٰ بعد روایت جو 2 صحابی پیچھے بچ گئے حضرت عبداللہ بن طارق نے شہید کر دیتا انہاں 2 صحابہ نو لے کے ایک کافر مکے ول ٹر وہ جنوں لین آئے سن انہوں تے پانی لے گیا انہاں نو پانی لے گیا حضرت سیدنا خبیب بن عدی رضی اللہ تعالیٰ عنہ تے حضرت سیدنا زید بن دسنا رضی اللہ تعالیٰ عنہ انہاں 2 صحابیاں نو مکے دے کافر لے کے ٹر پے مکے دے اندر جدوں آئے مکے دے اندر آ کے انہاں کافراں نے حضرت خبیب رضی اللہ تعالیٰ عنہ نو حارث بن عامر بن نوفل اے دے بچیاں دے ہاتھ وچ ویچ دیتا اے بیچن دی وجہ ایسی حضرت خبیب نے انہاں بچیاں دے باپ حارث بن عامر بن نوفل نو قتل کیتا سی انہاں نے حضرت خبیب بن عدی نو مول لے لیا حضرت زید نو ایک ہور کافر لے گیا خرید کے اے بیچ کے اپنے علاقے ٹر گئے حضرت سیدنا خبیب بن عدی رضی اللہ تعالیٰ عنہ انہاں نو ایک گھر وچ لے آ کے ڈک دیتا توجہ ہے سارے دی بھائی ذرا سنیا جی ذرا ہن ایمان چیک کرنا ذرا صحابہ حضرت خبیب بن عدی رضی اللہ تعالیٰ عنہ انہاں نے جس گھر دے اندر لے آ کے ڈکیا گیا قید رکھیا ادوں قید بھی بندیاں نو کر دے سن تے پیراں سنگل پا کے تے کھلے ویڑے کو بھی چھڈ دے لو جی ادوں کچھ دور ہور سی نا انہاں نے ایک ڈکیا پیر سنگل پائے نا تے رکھیا حضرت خبیب رضی اللہ تعالیٰ عنہ نے او کر دے جس گھر چ آپ نے ڈکیا سی نا آپ نے فرمایا بھی مینوں اس طرح مل سکدا میں بال کٹنے انہوں نے اس طرح لیا کے حضرت خبیب نو دے دیتا حضرت خبیب کو اس طرح تھوڑا جا کھولنا والا انج قریب رکھیا انہاں کافران دا ایک نکا جا بچہ چھوٹا جا بچہ رڑدا نا حضرت خبیب دے کول آ گیا جدو قریب آیا نا حضرت خبیب نے اس بچے نو چک کے نا تے اپنی گود چ بٹھا لیا پٹتے جدو بٹھایا نا تے پائی آبد صاحب محدثین لکھ دینے کہندے نے ادھر حضرت خبیب نے اس بچے نو پٹتے بایا تے جنانیاں نے رونا پٹنا شروع کر دیتا انہاں کہا لو بھئی اسی اینو قتل کرن دیاں سوچن ڈے تے انہیں ساڑھے تو اس طرح بھی منگیا تے بال ساڑھا رڑ کے دیکھو ساڑھا بال گیا جدوں بیبیاں روئیاں حضرت سیدنا خبیب بن عدی بولے فرمایا بیبیوں پریشان نہ ہو میں کلمہ مصطفیٰ دا پڑھیا ہے تھوڑا جا کھولنا جی ذرا فرمایا میں کلمہ مصطفیٰ کریم دا پڑھے فرمایا میں اس نبی دا کلمہ پڑھیا ہے جس نبی نے فرمایا بچیاں نو قتل نہیں کرنا فرمایا فکر نہ کرو میں اس بچے نو قتل نہیں کروں گا تسی اپنا بچہ لے جاؤ بچہ لے گئے او بی بی جس گھر دی اندر حضرت خبیب نو قید کیتا سی او بی بی بعد چ بھی آخری رہی آندھی او لوگو میں حضرت خبیب ورگا چنگا قیدی ویکھیا ہی نہیں حضرت خبیب جیا قیدی میں ویکھے ہی نہیں میں کیا پائی عابد آئی تے مصطفیٰ دے غلامہ دی شانے پاویں کافر بھی نے ایک گل آکھن تے مجبور ہو گئے نے پاویں ایک قیدی ہوئی نے پر قیدی ہون دے باوجود بھی اونچیاں شانہ والے نے
اے اچھے مقام والے نے حضرت سیدنا خبیب بن عدی رضی اللہ تعالیٰ عنہ آپ نے ایک دن کمرے جو ڈکیا ایک دن گزرے 2 دن گزرے 3 دن گزرے 4 دن گزرے تے روزانہ جڑا کھانا آپ نے دتا جاندہ سی او کھانا جانور ذبح کرنے تے غیر اللہ دے نام تے پتاں دے نام تے جانور ذبح کر کے انہاں دا گوشت بنا کے حضرت خبیب نو دینا حضرت خبیب فرمانا اے سالن لے جاؤ اپنا کھانا لے جاؤ میں ایک کھانا نہیں کھاواں گا ایک دن بھی گزر گیا 2 دن گزرے 3 دن گزرے حضرت خبیب کھانا ہی نہیں کھاندے ہن ذرا ایمان چیک کرنا نبی دے صحابہ دا حضرت خبیب نے کھانا نہیں کھادا او بی بی جی دے گھر دے اندر حضرت خبیب نو ڈکیا سی آندی ایک دن میں کی ویکھیا میں باری دے کول آئی ہاں کھڑکی دے کول آئی ہاں کہ میں ویکھیا حضرت خبیب دے کول او پسے پرانے سڑے سکے کھانے دے ایک پاسے پہنے حضرت خبیب نے او کھانے اولوں ویکھیا ہی نہیں حضرت خبیب دے ہاتھ دے اندر انگوراں دا ایک تازہ گچھا سی انگوراں دا تازہ گچھا آکھن لگی وے خبیب اے تالا بندے کنڈی بندے دروازہ بندے دستے سی اے تینوں گچھا کون دے گیا انگوراں دا حضرت خبیب بولے ہر میں بی بی تو نہیں جان دی اللہ قرآن فرماتا ہے کلما دخل علیہا زکریا المحراب وجد عندها رزقا قال یا مریم انا لک هذا قالت هو من عند اللہ ان اللہ یرزق من یشاء بغیر حساب آپ نے فرمایا بی بی تینوں نہیں پتا اللہ قرآن فرماندا ہے کہ جدو بی بی مریم کمرے وچ بیٹھی سی بوا بند زکریا علیہ السلام کمرے وچ بٹھا کے باہروں تالا لا کے چلے گئے تو جدو آئے دیر بعد تو بوا کھولیا تو ویکھے اندر بے موسم پھل پے سن کہندے نے یا مریم انا لاکی حاضا مریم کنڈی ماری سی باہروں بوا بند سی تالا وجہ چابی میرے کول انا لاکی حاضا اے تیرے کول کتھوں آئے نے تے بی بی مریم بول کیا کیسی قالت ہوا من عند اللہ اے میرے اللہ دی طرف آئے ہائے ہائے ان اللہ یرزق من یشاء بغیر حساب اللہ جنہوں چاہتا ہے بغیر حساب دے دینا ہے تے فرمایا بی بی گل سن او حضرت عیسیٰ دی ماں ہے تے میں مصطفیٰ دا امتی ہاں تے جے بی بی مریم واسطے رب بے موسم پھل بھیج سکتا ہے تے مصطفیٰ دے غلام واسطے بھی رب تے پھل بھیج سکتا ہے اللہ اکبر حضرت سیدنا خبیب بن عدی رضی اللہ تعالیٰ عنہ آپ نو جدو کمرے چو باہر کڑیا مقام تنعیم تے لے گئے جتھے آج مسجد عائشہ بنی ہوئی اللہ تو انہوں سارے انہوں مسجد بخائے تو یا اللہ جنہیں نہیں بھی آمین آکھی انہوں بھی لے جائیں مسجد عائشہ مقام تنعیم حضرت خبیب بن عدی نو مکے دے کافر اس جگہ تے لے گئے جا کے آکھن لگے خبیب اسی آج تینوں پھانسی دینا چاہنے ہاں کوئی تیری تمنا ہے تے دس ہن ویکھیا جے نبی پاک دے غلام دے منن دا انداز فرمایا ہاں میری پہلی تمنا ہے وے میرے ہاتھ کھولو میرے ہاتھ کھولو ہاتھ کھول دیتے فرمایا پانی دیو میں وضو کرنا ہے اے غلام نہیں جنہ دے متعلق اللہ فرماتا مننا ہی تے اے جو من جویں نبی دے یارانے والے مقام ویکھو کیسے ہم نے تینوں پھانسی دین لگے ہیں تے فرمایا میں نے پانی دیو میں وضو کرنا وضو کیتا کی کرنا چاہنا فرمایا میں 2 نفل پڑھنا چاہنا میں نفل پڑھنا چاہنا تمام محدثین نے کیا فرمایا جلدی جلدی کر جلدی جلدی نکیاں نکیاں صورتاں پڑھ کے حضرت خبیب نے جلدی جلدی 2 نفل پڑھے کافر آکھن لگے خبیب اسا تینوں موقع دیتا تو نماز تھوڑی جی لمبی پڑھ لینی سی لمبی پڑھ لینی سی 4 منٹ بچیا رہی دا اور حضرت خبیب ہس پہ
فرمایا دل میرا ہے سی کہ میں نماز لمبی کردا میرے ذہن وچ خیال آیا جے میں نماز لمبی پڑھ دیتی تے تسی کدھر نہ سوچو اے نبی دا غلام موت دے ڈر تو نماز لمبی کیتی بیٹھا ہے فرمایا اسی مصطفیٰ دے غلام اسی تے موت تو ڈر دے ہی نہیں ہاں فرمایا اسی تے جڑی چیز یار دے دیس والے جان واسطے سبب بنے اسی تے چم کے سینے لانے ہاں اسی تے آنے ہاں جے کر یار دے نام دا اے ملے میرا چولی پا لئیے پیشاں اے ہٹی جے کر یار دے نام دا اے ملے میرا چولی پا لئیے تھلے اے سٹی یہ نا اور جے کر یار دے نام دی ملے سولی سولی جے کر یار دے نام دی ملے سولی چوٹا لے لئیے پیشاں ہٹیے نا کردا سی کہ میں نماز لمبی کراں پر پھر خیال آیا کدھر تسی یہی نہ سوچو بھئی موت دے ڈر تو شاید نماز لمبی کر دیتی سو فرمایا میں اس واسطے جلدی جلدی پڑھی کوئی ہور تیری تمنا فرمایا ایک تمنا ہور کی ہن ویکھیا صحابی رسول اللہ ایمان آکھن لگے خبیب تھوڑی جمبیڈ کھولو جی ذرا ماشاءاللہ اے خبیب دس تیری کیڑی تمنا ہے فرمایا او کافرو اے جڑے تختے تے تسی مینوں کھلارنے کھلار کے میرے گلے جڑا پھانسی دا پھندا پانا جے میں ویکھن ڈیا وا انج میں پھٹے تے کھلونے گلے تساں پھانسی دا پھندا پانا ہے میرا منہ کسے ہور پاسے ہونا ہے کعبہ کسے ہور پاسے ہونا ہے میری تمنا ہے وے جدوں میرے پھٹے تے کھلارو کہ میرا منہ مکے وال کعبے وال کر چھڑے آجے کافراں کیا خبیب خبردار اسی تیرا منہ کعبے وال نہیں کرنا روایاتی چاہندا جدوں اتنا اونا انکار کیتا ہے حضرت خبیب دیاں اکھاں چ آنسو آ گئے حضرت خبیب رون لگ پے اکھاں چ آنسو جاری نے ادھر اکھاں چ آنسو جاری ہوئے ادھر ہوا دا ٹھنڈا جا جھونکا چلیا ہے جدوں ہوا دا جھونکا ہے حضرت خبیب پکار کی آندنے بعد صبا اے جا شہر مدینے اے بعد صبا اے جا شہر مدینے تے دائیں سنیا میرا اوے مکے والیاں اے سولی دیتا کہ یار خبیب بجتے رہا اور ایس گلوں اے پھائے لاندے کہ کیوں تیرے سنگ لائیاں اور کیوں میں واحد رب پچھاتا کہ ایک قصور خطایا ہوا نو مخاطب کر اے ہوائے جے تیرا گزر مدینہ شریف ہوئے تو میرے نبی نے میرا سلام آکھی داتا صاحب رحمت اللہ علیہ نے بڑی کمال گل لکھی محدثین اور بھی علماء نے لکھی بے شمار کتب تواریخ اور سیر والے جدو سیدنا خبیب نے ہوا نو مخاطب کر کے کیا اے ہوائے میرا پیغام سرکار تک پہنچا دیں میرا سلام پہنچا دیں اور دوسری روایت دی الفاظ نے حضرت خبیب عرض کر دیں یا اللہ میں تیرا بندہ تیری بارگاہ چ دعا کر رہا ہوں میری آواز میرے نبی تک پہنچا دے
یا اللہ میرا سنیا میرے نبی تک پہنچا دے. حضرت خبیب نے ادھر جدوں یہ جملے بولے ادھر مسجد نبی چ میرے نبی بیٹھے سن کہ میرے نبی بول کے فرماندے نے وعلیکم السلام. صحابہ کہنے لاجپالا اے کنوں سلام دا جواب دے رہے ہو؟ فرمایا مقام تنعیم تے میرا غلام خبیب ہے انہوں مکے والے پھانسی دین لگے نے تے میرے غلام نے مینوں سلام آکھیا ہے میں او دے سلام دا جواب دیتا. اللہ ایک باری سبحان اللہ فرمائیے ذرا پیار دینا. اجے گل مکی نہیں اجے گل لگے ہوئے بڑی. سبحان اللہ فرمائیے ذرا پھر پیار نہ بولیے ذرا سبحان اللہ. میرے کریم نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے غلام حضرت خبیب نے جدو سلام عرض کیتا ہے اکھاں بچ آنسو نے ایک لمحے دی خاطر اکھاں بچ آنسو آئے رک گئے پریشانی آئی خوشی وچ بدل گئی. کافر حیران ہو کے آکھن لگے خبیب کمال گل ہے پہلے رویا ہیں پھر ہنسے آئیں تیرے رون تے ہسن دی سمجھ نہیں آئی. حضرت خبیب نے فرمایا ہو مکے دے کافرو جدوں میں تھانوں آکھے ہے میرے آخری ویلے میرا منہ مکے شہر وال کعبے وال کر چھڑے آجے تسا انکار کیتا ہے. جدوں تسا انکار کیتا ہے میں اپنے آقا دی بارگاہ چ رو کے عرض کیتی ہے. جدوں میں آقا نو عرض کیتا ہے اسے ویلے میرے نبی میریاں اکھاں دے سامنے آ گئے نے تے میرے نبی نے فرمایا خبیب خبردار اینا کافرائیں اگے دستے سوال دراد نہ کر کی ہویا کہ تیرا منہ کعبے وال نہیں کر دے او غلاما جدوں موت دا ویلا آئے گا اسی شہر چوکے تیریاں اکھاں دے سامنے کر دے. حضرت سیدنا خبیب رضی اللہ تعالیٰ ایک بار آنکھوں پیار نہ سبحان اللہ. اے مصطفیٰ دے صحابی نے پھر میں کیوں نہ آنکھاں سنیوں سن لو کلام میں سناواں گا میں تے رتبے صحابہ دے سناواں گا بولو میں تے رتبے بولیے ذرا میں تے رتبے صحابہ دے سناواں گا او کوئی چلتا ہے چلے میں جلاواں گا او کوئی چلتا ہے چلے میں جلاواں گا میں تے رتبے صحابہ دے سناواں گا. اللہ انہاں تے اے اللہ تے راضی دو بھی آتا چوکے آنکھو ذرا پیار نہ سبحان اللہ مچل کے بولو ذرا سبحان اللہ. اللہ انہاں تے اے اللہ تے راضی میرے والے دیکھو گے تو سمجھ آئے گی. اللہ انہاں تے اے اللہ تے راضی اے باقی سب کچھ تو تھا بازی اے باقی سب کچھ تو تھا بازی اور میں قرآن کھول کھول کے سناواں گا میں تے رتبے صحابہ دے سناواں گا میں تے رتبے صحابہ دے سناواں گا بولو میں تے رتبے. کافر بول کے آکھن لگے خبیب ایک گل دس فرمایا کیڑی؟ آکھن لگے خبیب کیا تم اس گل نو پسند کرنا ہے تینوں چھٹی دے دئیے تینوں پھانسی دے پھندے تو لا دئیے تے تیری جگہ تے تیرے نبی نو پھانسی دے دئیے. جدو اتنا جملہ حضرت خبیب سنے ہیں جسم سے کپ کپی تاری ہو گئی جسم سے لرزہ تاری ہو گیا. فرمایا یو مکے دے کافرو کیڑیاں سوچاں وچ گم ہو فرمایا آکھن دے ہو کہ تینوں رہائی دے دئیے کہ تیری جگہ تے تیرے نبی نو کھڑیاں کر کے پھانسی دے دئیے. فرمایا پھانسی تے بڑی دور دی گل ہے اوے میں تے اے بھی نہیں پسند کردہ کہ میرے نبی دے پیراں وچ کوئی کنڈا بھی چوب جائے. ایسے آبانی اللہ اس واسطے فرماندہ ہے مننا ہی تے انج مان جو میں نبی دے یارہ منیا ہے انج مان جو میں نبی دے
بولیے ذرا انج من جویں نبی دے یاراں نہ منیا ہوئے حضرت سیدنا خبیب بن عدی نو پھانسی تے لٹکا دیتا پھانسی دے دیتی گئی سارا دن پھانسی دے پھندے تے جھول دے رہے حضرت سیدنا خبیب بن عدی سارا دن پھانسی دے پھندے ایک دن گزر گیا 2 دن گزرے 3 دن گزرے 4 دن 5 دن 6 دن 7 8 9 10 11 12 روایات چاہندے 40 دن گزر گئے حضرت خبیب پھانسی دے پھندے میرے کریم نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا آپ تک جدو اطلاع پہنچی کہ میرا غلام شہید کر دیتا گیا میرے نبی نے فرمایا غلاموں کیڑا بندہ ہے تہاڈے وچوں کیڑا بندہ ہے جیڑا جا کے مقام تنیم تو حضرت خبیب دی لاش اتار کے واپس لے کے آئے گا تہاڈے وچوں کون بندہ ہے جیڑا حضرت خبیب دا جسم لے کے آئے گا ایک روایت اندر ہوندہ ہے حضرت مولا علی اٹھے بولو ذرا پیار نہ سبحان اللہ ڈٹ کے بول ذرا کوئی سبحان اللہ نہیں چاہ صحیح پھر بول سبحان اللہ مولا علی شہر خدا اٹھے یا رسول اللہ میں جانا دوجی روایت دے الفاظ حضرت سیدنا زبیر بن عوام اٹھے آقا میں جانا ایک اور سرکار دا غلام اٹھیا جدا نام ہے سیدنا مقداد بن اسود حضور میں جانا میرے نبی نے فرمایا مقداد جی آقا فرمایا تُو جا زبیر جی آقا فرمایا تُو ہی جا تُسی دووے جاؤ جاؤ جا کے میرے غلام نو لے کے آؤ حضرت مقداد زبیر بن عوام رضی اللہ تعالی عنہما دوویں صحابی ٹرے مدینے وچوں سارے بولو ذرا پیار نہ سبحان اللہ میرا خیال ہے تو انہوں زیادہ دیر نہیں بانا چاہیے بس ہو رہا ہے میں گھنٹہ کو بانے پھر اجازت دینا سبحان اللہ فرمائیے ذرا پیار دینا پھر مچل کے بولو ذرا کوئی سبحان اللہ حضرت سیدنا مقداد کے سیدنا زبیر بن عوام رضی اللہ تعالی عنہ نبی پاک دے دوویں یار ٹرے مدینے تو سفر کر دیا جدو مقام تنیم تے آئے آکے بیخ دے کینے سرکار دا غلام پھانسی دا پھندا جھول دا پیا ہے پھانسی دا پھندا جھول دا پیا گرامی قدر حضرات تو آڈے فیصلہ بات ہے کہ بہت بڑا نام عبدالستار نیازی بڑی مزے دی گل کیتی آندہ روے عشق سلامت سونے دا کی کرنا سوچ وچارانو روے عشق سلامت سونے دا کی کرنا سوچ وچارانو نہیں پیندی لوڑ دوائیاں دی او دے عشق دے ہاں بھی مارانو نہیں پیندی لوڑ دوائیاں دی او دے عشق دے ہاں بھی مارانو اور دنیا دے پتھر کھان دینے او سولی تے چڑھ جاندے دنیا دے پتھر کھان دینے او سولی تے چڑھ جاندے ایک بار پیار تھی بے خلیا جنہ میریاں سرکاران گزر گئے 40 دن حضرت خبیب پھانسی دے پھندے تے لٹ کیا حضرت سیدنا مقداد اور حضرت سیدنا زبیر بن عوام رضی اللہ تعالیٰ دوویں صحابی آئے
دیکھیا کہ حضرت خبیب سولی تر کافر کوئی بھی نہیں سی اوتھے قریب حضرت خبیب نو سولی تو اتاریا حضرت مقداد اور حضرت سیدنا زبیر رضی اللہ تعالیٰ دعا صحابیاں اتاریا اتار کے نہ انہاں نے حضرت خبیب دے جسم نو سواری تے رکھے کتھے رکھے بولو ذرا یار کتھے رکھے سواری تے رکھے سواری تے رکھ کے یہ ٹر پینے کا لے بھی جنیا اسی چلے ہوں تینوں سرکار کو لے کے اللہ اسی تینوں لے کے چلے ادھر حضرت مقداد اور حضرت زبیر بن عوام رضی اللہ تعالیٰ عنہ یہ لے کے ٹرے ادھر مکے شہر کے اندر کسی خبر پھیلا دیتی بھئی وہ لے گئے جو سوڑی تو لا کے لے گئے مکے دے کافر پیچھے آئے جدوں حضرت مقداد تے حضرت زبیر نے ویکھیا نا بھی پیچھوں کافر آ گئے تے تعداد بھی انہاں دی بہت زیادہ ہے انہاں نال کریے تے کریے کی لو جی پہلا جملہ سن حضرت زبیر کہنے لگے مقداد جی جناب فرمایا ذرا اے خبیب دا جسم پھڑ سواری تو ایک پاسو حضرت خبیب پھڑیا دوجے پاسو حضرت زبیر اور ایک پاسو حضرت مقداد پھڑ کے نا سواری تو انج لا کے تے زمین تے رکھیا توجہ ہے ساریاں دی سنیا جے ایمان سنیا جے ندا انج لا کے نا دوہاں صحابیاں نے نبی پاک دے صحابی حضرت خبیب نو انج رکھیا زمین تے رکھ کے پتہ کی حضرت زبیر نے یا اللہ اے تیری امانت اساں تیری زمین تے رکھ دیتی تو جان تے تیری امانت جانے یا اللہ تیری امانت اساں زمین تے رکھ دیتی ہے تو جان تے تیری امانت جانے اینا جملہ کہن دی دیر ہوئی ہے زمین انج پھٹی زمین انج پھٹی حضرت خبیب رضی اللہ تعالیٰ جسم پاک زمین دے وچ تے زمین انج پدری ہو گئی علماء لکھیا فرماندے نے اس صحابی دا لقب بلیغ الارض کی لقب ہے جی بلیغ یعنی ایسا صحابی جنہوں زمین نے اپنے اندر لے لیا اچھا اگے مزے والی گل سننا جملے حضرت زبیر بن عوام رضی اللہ تعالیٰ جدو ویکھیا نا اچھا یہ بھی ایک وجہ سے کہ وہ زمین کیوں پھٹی علماء نے لکھیا فرماندے نے حضرت خبیب رضی اللہ تعالیٰ نے دو دعاواں کیتیاں سی جدو پھانسی دین لگے نا کہ آپ نے عرض کیتی سی یا اللہ اے بندے گن لے کی کیا تو انہوں شاید علامہ خادم صاحب رضوی صاحب دی وہ تقریر یاد ہوئے جڑی آخری تقریر انہوں نے کیتی سی فیض آباد میں وہ سنی بیماری دی حالت اس کرسی تے بیٹھ کے جڑی انہوں نے تقریر کیتی نا کہندے سن یا اللہ اسی مجبور ہاں اسی اپنی ہمت دے نال نکلے ہیں اینا جو کیتا ہے تو ویکھنا ہے اسی تے کچھ نہیں کر سکتے پر اسی بھی یا اللہ وہی دعا کرنا ہے جڑی حضرت خبیب کیتی سی یا اللہ اسی آج وہی دعا کرنے ہیں جڑی حضرت خبیب نے کیتی سی کہ یا اللہ آج اے گن لے تنقیدن نہیں میں کسی تے جملہ بولنا چاہتا لیکن اصلاحاً ضرور کہنا چاہنا صحابی رسول نے کہا یا اللہ میں کچھ نہیں کر سکتا پر تو گن لے جیڑا جیڑا آج ایتھے ہے جیڑا جیڑا شامل ہے جیڑا جیڑا رضا مند ہے یا اللہ چھڑی نہ کسے نو حضرت خبیب نے دعا کی تھی تے تمام محدثین نے لکھیا فرمانے نے کہ اس محفل کی جننے بھی سننا سارے ہی گیس آ گیا تے خادم صاحب رضوی صاحب نے کہا یا اللہ گن لے جیڑے جیڑے اس قانون ترمیم کرنا لے جیڑے رضا مند ہونا لے جیڑے پسند کرنا لے سارے انہوں گن لے تے ویکھ لو سارے نکرے لے لگے جے کہ نہیں ہو دو لگے رہنا ہے اللہ اور اگلا جملہ سنا حضرت خبیب بن عدی نے دوجا جملہ بولے یا اللہ میں جدوں مر جاواں تے میرے مرن تو بعد میرے جسم تے کسے کافر نو اختیار نہ دیں کہ میرے جسم نو کٹن وڈن نہ
سولی تے لٹکایا کسی دا حوصلہ نہیں پیا کہ اگے ہو کے جسم نو کٹے بدے تے یہی وجہ سی کہ جدو حضرت خبیب دا جسم پاک حضرت زبیر بن عوام تے مقداد بن اسود نے زمین تے رکھیا تے عرض کیتی یا اللہ تیری امانت اساں رکھ دیتی ہن تو جان تے تیری امانت جانے زمین پھٹ گئی تو حضرت خبیب نو زمین نے اپنے اندر لے لیا اگلی گل سننا ذرا جدو زمین نے حضرت خبیب نو اپنے اندر جذب کر لیا نا حضرت زبیر رضی اللہ تعالیٰ نے تیر کمان انج کر لیا سیدھا تے حضرت زبیر دا جملہ سنا فرما دے رہے مکے دے کافرو دھیان نال سن لو میرا نام ہے زبیر میری اماں دا نام ہے صفیہ صفیہ پھپھی ہے محمد مصطفیٰ دی پھر سنا دے چس لینا اس جملے میں تے قبلہ کاری آفتاب صاحب جنی بری پڑھیا میں نے تے بڑا جملے چس ہے کمال جملے حضرت زبیر بن عوام کہندے نے انج تیر کر کے نا سیدھا کافرال کافرو لو بھائی سن لو میرا نام ہے زبیر عوام دا پترہ تے صفیہ دا بیٹا وہاں تے صفیہ پھپھی ہے جناب محمد مصطفیٰ دی تے تی ہے جناب عبدالمطلب دی تے فرمایا آ میرے نالے مقداد بن اسود فرمایا اسی دوویں شیراں تے جنگل وال جا رہے ہیں جدہ مرن دا پروگرام ہوئے اگے آ جائے اسی دوویں شیراں تے جنگل وال جا رہے ہیں جے کسے دا مرن دا پروگرام ہوئے تے آ جائے تے جے تسی اے چاہن دیو بھئی اسی آرام نہ مدینے ٹر جائیے تے پھر تسی بھی ٹر جاؤ تے جے مرن دا پروگرام ہے تے آ جاؤ تمام علماء لکھا کہندے نے کہ حضرت سیدنا زبیر بن عوام دے جملیاں انی کو طاقت سی کہ کافر ہوتے کہندے نے جان دیو انہوں کی کہندے نے وہ انہوں نے جان دیو آجو واپس ٹر چلی آجو واپس ٹر چلی لو جی ہون اگلے 4 سالے جملے سننا اچھا میں واقعہ آگے بھی ایک دو باری نا اس علاقے بیان کیتا ہے لیکن آج جڑے الفاظ آگے پڑھا لگنا یہ پہلے نہیں سن میں بیان کیتے آج لگا کر سنیا جی 4 سالے نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلام جدوں واپس آئے مدینے وال مدینہ شریف جدوں مصطفیٰ کریم دی بارگاہ چاہنے میرے کریم نبی دی بارگاہ دے اندر جدو آ کے سلام پیش کیتا میرے کریم نبی نے فرمایا میرے غلاموں اے تواڈے تو پہلے ہونے جناب جبریل آئے سن اے جنے یار محبت لاکھو سارے کوئی سبحان اللہ پھر پیار نہ کہو ذرا سبحان اللہ اجے ایک گل میں اس تو بعد کرنی ہے جی نہیں بس یہ تھی حضرت سیدنا جبریل امین میرے کل ہونے آئے سن تے آ کے کہہ رہے سن سیدی یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم سونیا آ جڑے تواڈے دوویں شیر غلام مدینے وچوں آئے نے نا انہاں دا اے جذبہ ویکھ کے اسی فرشتے بھی انہاں تے فخر پہ کرنے اے نبی دے صحابی ہونی جنہاں تے رب دے فرشتے بھی فخر کر دے نے اسی اہل سنت و جماعت نبی دے صحابہ تے فخر کرنے ہیں اور کہنے ہیں کہ یا اللہ تیرا شکر ہے سانو تو او مسلک تے او مذہب عطا کیتا ہے جس مسلک تے مذہب دے اندر نبی دے یاران الوفا کرنی تے محبت کرنی سکھائی جاتی ہے اللہ دی بارگاہ جو دعا ہے اللہ سانو مصطفیٰ کریم تے مصطفیٰ دی آل و صحاب دا سچا تے پکا غلام بنائے انہاں دے نال صدا محبت کر دیاں رہنے دی اللہ ہمت تے توفیق عطا فرمائے